میرا ایک پیارا جا شگرد ہے جی کاری محمد طیب پاوے ایک وری میک تے آ کے پاوے چلا جاوے میرا دل کردہ ہے اللہ دی قسمے ویکھو نا سارے میرے شگرد بھگت گئے تقریراں کر لیاں بچیاں طالب علماں نعتاں تے نظماں تے کاری محمد طیب صاحب بیچارے پیچھے بیٹھے نے تے جی اگر تسی اجازت دیو تے پانچ منٹ پاوے تے دس منٹ کہو جی اجازت ہے تے تانوں پتہ لگے اسی کر اللہ تانوں جزا عطا فرماوے کاری محمد طیب صاحب ادرا بیٹا ماشاءاللہ اللہ تعالی برکت فرمائے اللہ راضی ہو جائے انشاءاللہ بڑے پیارے لوگ نے یار انہاں اے نہیں بول سکدے پاں میں سارے ملکاں وچ جتھے مرضی پھردا رہاں ہاں جی سبحان اللہ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ نحمده ونصلي على رسوله الكريم اما بعد بسم الله الرحمن الرحيم يا ايها النبي انا ارسلناك شاهدا ومبشرا ونذيرا صدق الله مولانا العظيم حمد ثنا الله جل جلاله واسطے درود و سلام عقائد جہاں جناب محمد رسول الله صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے استاداں دی بڑی مہربانی ہے انہاں نے ٹائم دیتا ہے تے میرا خیال ہے تانوں جگا لئیے اگر جاگ پو تے استاداں دا انشاءاللہ بیان ہوئے گا ورنہ میں تے پھر تہاڈی جان چھڑنی کوئی نہیں استاد جی دی گستاخی ہو جائے گی چلو بعد وچ معافی مانگ لاں گے پیارے نبی جی دا نام آوے درود پاک پڑھنا ہے تے میں انشاءاللہ قرآن سنانا ہے تے قرآن واسطے سبحان اللہ دی آواز ہے بس دو چار باتاں نے انہاں دا دھیان رکھنا ہے اللہ جی تہاڈی دعا نو شرف قبولیت نال نوازے میں اجر کرنا ہے جی میرے نبی دی صورت بھی لاجواب سونے دی سیرت بھی لاجواب حضرت دی صورت بھی الکتاب سونے دی سیرت بھی الکتاب سونے دی صورت بھی القرآن میرے نبی دی سیرت بھی القرآن معصوم ذات میرے نبی دی معصوم ذات میرے نبی دی حضرت دی ذات جئی کسے دی ذات نہیں سونے دی بات جئی کسے دی بات نہیں اج میں سیرت النبی دا ایک انوکھا جیا لاجواب جیا پہلو چھڑن لگیا جیدا عنوان کچھ سرے گئے کہ نفیس ترین ذات میرے نبی دی نفیس ترین بات میرے نبی دی اللہ اکبر اللہ اللہ کائنات اندر ہر چیز تو اللہ کریم نے میرے نبی نو ہر چیز نفیس ترین عطا فرمائی میرے نبی دے ابا تے امی نفیس ترین میرے نبی دی اللہ اللہ دودھ دی ماں دائی حلیمہ ساری دائیاں وچوں نفیس ترین میرے نبی نو جھولا جلان والی رضائی بہن شیما جناب ساری بہن وچوں نفیس ترین اس طرح جس جھولے اندر بہن شیما جلان دی رہی میرے نبی نو اللہ اللہ او جھولا جھولے وچوں نفیس ترین انج کیوں نہ گل مکانا اللہ پرواں دل محبوبہ جتھے تک میں خدا دی خدائی ہے اوتھے تک تے محمد دی مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم سیدہ امی عائشہ رضی اللہ تعالیٰ نہ دے کول کچھ جناب عورتیں آئیں پوچھ دیا نے عائشہ بھلا یوسف سونا یا ساڈا محمد سونا صلی اللہ علیہ وسلم ماں جی فرما دیا نے نی چپ ہو جاؤ جلا یوسف کریم نو ویکھیا اونا اپنی انگلیاں تے کٹا لئیاں مگر ایمان نصیب نہ ہویا اور جنا میرے پاک محمد نو ویکھیا اونا دے خون دا قطرہ زمین تے باد اندر گردا ہے اللہ بہشت بری دا مالک پہلے بنا چڑھ لے اللہ اکبر اللہ اللہ
اللہ اکبر. میرے نبی علیہ الصلوۃ والسلام دھوپ دی گرمی ہے دوپہر دا وقت ہے گھر تشریف لے آئے میرے نبی جی دی پشیم پیشانی مبارک تے پسینہ لو لو لالا بڑھ کر کے موتیاں دی طرح بکھر رہا ہے. سجدہ میں عائشہ اپنے دوپٹے دے نال پسینہ صاف کر دیا لے میرا وجدان بول دے دوپٹا وہ دوپٹیاں وچوں نفیس ترین جیڑا پسینہ وہ پسینیاں وچوں نفیس ترین. اللہ اکبر اللہ اللہ. ہن سجدہ میں عائشہ صدیقہ رضی اللہ تعالی نے نال تے پسینہ صاف کر دیا نے نال میرے نبی جی دا مٹھا مبارک جمدیاں نے نال ہی جناب اللہ اکبر کہندیاں نے لوامی زلیخا لو رائی نجبینہ لوامی زلیخا لو رائی نجبینہ لأسرن بالقطع القلوب علی الأیدی. اللہ اکبر. ایدہ جبد الاستاد نے ترجمہ کچھ اس طرح کیتا ہے فرمان دین نے او میاں سن سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد دے پیار دیا سن سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد دے پیار دیا مکھ پاک محمد دا چمکدا ہے مکھ پاک محمد دا چمکدا ہے یا بجلیاں ہن چمکار دیا سن سن امی عائشہ صدیقہ تو گلا پاک محمد دے پیار دیا لبامی زلیخا لورائی نہ جبینہ. یہ ترجمہ اس طرح کیتا ہے میرے شیخ نے فرما دینی جو زلیخا نو کرن ملامت گئیاں جو زلیخا نو کرن ملامت گئیاں اونا اپنی انگلیاں کاٹ لیاں اونا اپنی انگلیاں کاٹ لیاں جے او ویدیاں میرے محمد لو جے او ویدیاں میرے محمد لو جگرہ وچ چوریاں اتار دیاں مکھ پاک محمد دا چمک دا گئے یا بجلیاں ہل چمکار دیا میرے نبی جی دا پسینہ نفیس ترین میرے نبی جی دا سینہ نفیس ترین. فرمایا علم شرح لکا صدرک میرے نبی دا چہرہ اور زلفا نفیس ترین. فرمایا وضحا واللیل اذا سجائے اللہ اکبر میرے نبی جی دا شہر مدینہ نفیس ترین. فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد. دوسری صورت اندر فرمایا ہے والتین والزیتون وطور سینین وهذا البلد الامین. اللہ دنیا اندر تے ہور بھی شہر نے اس شہر نو نفیس ترین کیوں بنایا ہے اللہ فرماندے نے اے میرے پاک محمد اس شہر نو تیرے پیرا آباد کیتا ہے اس وجہ تو نفیس ترین بنایا. آخر دعوانا الحمدللہ رب العالمین. ماشاءاللہ. او یار دراصل گل نہیں ٹائم تھوڑا سی ورنہ تھوڑے ٹائم چ بھی قاری طیب صاحب نے ویاں مکا دیتیاں. اے میرا شاگرد ہے قاری طیب قاری محمد عثمان انہاں نے میرے ساڈے مرکز چ جامعہ اسلامیہ چ حفظ کیتا ہے اور جامعہ اسلامیہ کشمیر پل والے مدرسے جمعہ پڑھاندا ہے قاری طیب صاحب نال جامعہ سلفیہ چ پڑھدے نے ماشاءاللہ. اس تو اگے چار چک دے وچ ماشاءاللہ قاری محمد عثمان صاحب نے شاگرد میں اے جڑی بہار